بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال دوستو۔ ساڈی اج دی ویڈیو دے ساڈے اج دے مہمان اک 90 سالہ محترم بزرگ، جنہاں دا ناں محمد نذیر اور تحصیل ظفروال دی اک چھوٹے جیہے پنڈ وچ ایہہ رہائش پذیر نیں۔ ایہناں نے اپنی ساری زندگی دا جیہڑا وقت ہے اوہ ایسے چھوٹے جیہے پنڈ وچ گزاریا تے اج اسیں ایہناں نال بیٹھک کراں گے اور ایہناں کولوں پچھاں گے کہ 47 توں پہلے تہاڈے پنڈ وچ غیر مسلماں دے گھر کنے سن اور اوہناں دا ناں کی کی سی۔ تے آؤ فیر چاچے محمد نذیر نال اوہناں دی یاد نوں سانجھا کرنے آں، اوہناں نال ملاقات کرنے آں۔ فیر چاچا جی نال ملاقات کرنے آں۔ چاچا جی تہاڈے سامنے تہانوں نظر آ رہیا اے، مجھ چرا رہے نیں۔ ایہہ پنجاب کلچر آ ساڈا جی، ساڈا پنڈاں دا ایہہ دیسی ماحول اے اور اسیں سمجھدے آں کہ ساری دنیا نالوں ایہو ساڈا ای ماحول چنگا اے، سانوں ایہہ پسند اے۔ ایہہ پیٹر انجن لگا دا چاچے ہوراں دا۔ چاچو، السلام علیکم۔ ہاں۔ چاچو، کی حال جی؟ سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ہے جی، اللہ کا شکر ہے، ٹھیک۔ تے سناؤ، صحت کیسی ہے؟ اللہ کا شکر ہے، ٹھیک۔ تے ماشاءاللہ، کنی کو عمر ہو گئی ہے؟ مجھ شجھ چرا رہے ہو بڑا ماشاءاللہ۔ میں جی سن 47 توں پہلے دا کوئی 13-14 سال دی میری عمر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سانوں فیر اپنا تعارف کراؤ، تہاڈا ناں کی ہے؟ میرا ناں نذیر۔ نذیر۔ تے والد صاحب دا کی ناں جے؟ کسیٹا۔ کسیٹا۔ تے دادا جی دا ناں یاد جے؟ مام دین۔ مام دین۔ تے اپنا کیہڑا پنڈ جے؟ کوٹ ناجو۔ کوٹ ناجو۔ ٹھیک، ایہنوں کیہڑی تحصیل لگدی جے؟ ظفروال۔ ظفروال۔ تے 47 ویلے کیہڑی تحصیل سی ایہنوں لگدی؟ ایہہ نارووال۔ نارووال۔ تے ضلع کیہڑا سی اودوں؟ سیالکوٹ۔ تے ہن کیہڑا ضلع اے؟ ہن ضلع نارووال۔ نارووال، زبردست۔ تے سناؤ ہن، بشندے ہو یا اودھروں کتوں آئے دے ہو، پناہ گیر ہو؟ نہیں، بسندے آں جی۔ بشندے، اچھا، اچھا۔ تے ذرا سانوں دسو ذرا کہ جدوں پاکستان بنیا اودوں کنے کو گھر سن ایتھے غیر مسلماں دے؟ ایتھے جی 13-14 گھر۔ اچھا، کوئی اوہناں دے ناں یاد نیں؟ ہاں، دتو۔ اچھا۔ رکھا۔ ٹھیک ہے۔ بچیترو۔ ٹھیک ہے۔ فیر اک مہنگا۔ ٹھیک ہے۔ سردا۔ ٹھیک ہے۔ سیوا۔ ٹھیک ہے۔ فیر اک گولی ہوندا رہیا۔ ٹھیک ہے۔ اوہدا منڈے دا کو، اوہ مر گئے اوہدے نال تنے ای۔ ٹھیک ہے۔ اک دا ناں تے جیمل سی، فیر اوہ دیندار ہو گئے۔ اچھا، ایہہ کی کی کم کردے رہے نیں جنہاں دے ناں لئے نیں؟ ایہہ ماشے ہن۔ ماشے مثلاً کی کم کردے ہن؟ ماشے آ زمینداراں دا کم شم جیہڑا آکھنا کرنا۔ اچھا۔ تے دانا پھکا لبھ جانا، کھانے پینے نوں سب کجھ۔ اچھا، یعنی کہ زمینداراں دے فصلاں چ کم کرنا، ہاں، پٹھیاں دا ہے۔ بالکل، بالکل۔ ایہہ سارے ماشے ہن؟ ہاں، سارے ماشے۔ تے سانوں دسو کہ ایہناں دے جیہڑے بچے سن اس وقت دے، تہاڈے ہم عمر لنگوٹیے تہاڈے، جنہاں نال تہاڈی داستان کھیلدے رہے ہو جنہاں نال، ہاں۔ اوہناں دا کسے دا ناں یاد آندا؟ نہیں جی، اوہناں دا اک دو جی یاد ہے، باقی اوہناں دے بچے نہیں سن، بچیاں گے۔ اچھا۔ یاد ہے۔ ٹھیک، بچیاں دا کسے دا ناں لؤ تاں وی، ساڈیاں بھیناں ہی سن، اوہناں دا ناں لؤ۔ بچیاں ایہہ سن، اک دا ناں سیتا سی۔ اچھا، سیتا۔ سیتا۔ ٹھیک ہے۔ اک ناں گداوری سی۔ گداوری، اک ناں لاجو سی۔ ٹھیک ہے۔ ایسے چلا اوہناں دے ناں سن وکھو وکھ۔ تے دسو ذرا سانوں کہ اس وقت پنڈ دا جیہڑا ماحول سی، اوہ کس طرح دا سی؟ کچھ آپس چ لڑدے تے نہیں ہن ایہہ غیر مسلم تے مسلمان؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ اچھا۔ بالکل کوئی۔ نمبردار کون سی پنڈ دا اس ٹائم؟ اودوں چراغ۔ چراغ۔ ایہہ مسلمان سی؟ ہاں، ایہہ لمبردار سی۔ اچھا، ایہہ مسلمان سی۔ تے کنے کو کھوہ سن پنڈ چ اس ٹائم؟ اس ٹائم کھوہ سن اک تے تن، چار تے دو، چھ۔ ایس سائیڈ تے ہے سی کوئی جتھے اسیں کھڑے آں، تے کوئی دسو ایس سائیڈ تے؟ ایس سائیڈ تے ایہہ تن کھوہ سن ایتھے۔ ایہہ جتھے ایہہ ٹینکی نظر آ رہی اے؟ آہ جتھے ٹینکی اے، ٹینکی دے نال۔ ایہہ جیہڑے درخت نظر آ رہے نیں۔ ہاں۔ ایتھے تن کھوہ سن؟ تن کھوہ سن۔ اچھا، ہور؟ دو کھوہ پہاڑ مالے سن۔ اچھا، ایتھے جداں ایہدا کھوہ سن، اوہناں دا کی ناں سی کھوہاں دا، پئی آہ کیہدا کھوہ اے؟ اک سی اوہدا، اوہ اودوں ونڈاں سن نا کیار والی دیاں۔ آہو، کیہڑی کیہڑی ونڈ دا کھوہ؟ نشرا۔ نشرے دا کھوہ؟ نشرے دا کھوہ۔ اچھا۔ فیر اک داد دا کھوہ۔ داد دا؟ ہاں۔ اچھا۔ اک بھٹیاں دا کھوہ کھواندا سی۔ ٹھیک اے۔ ہاں، بھٹیاں دا۔ اک بھٹیاں دا کھوہ کھواندا سی، ہیں؟ ہاں۔ صحیح اے۔ اک پہاڑ مالے ساڈا، اوہ تناں چونہہ ونڈاں دا سی اکٹھا ای۔ اچھا۔ چوڑا ہوندا سی، اک ساڈے پیو ہوندے سن، مرزا، گھسیٹا، لمبڑ، سراج۔ ٹھیک اے۔ تے کدے موقع ملیا کدے ایہہ ریاست والی سائیڈ تے کدے؟ ہاں جی، چھٹاکیاں چک اک واری گئے ساں۔ چھٹاکے چک؟ چھٹاکیاں چک۔ اچھا، اوتھے کی کرن گئے او؟ شادی تے۔ اودوں تہاڈی کنی کو عمر سی؟ اودوں میری عمر سی کوئی 10 کو سال دی۔ تے کیہدے ویاہ گئے او؟ ایہہ سردار اے ایتھے بھٹی، ایہہ ہن جنڈیالے بیٹھے نے، ایہدے ویاہ گئے۔ اچھا۔ ایہہ آئے ہن مراڑے۔ تے اوہ اوتھے ہور کسے پنڈاں دے ناں جاندے او جیہڑے دوالے دوالے پنڈ، جنہاں دے وچوں دی لنگھ کے گئے او؟ ایہدے لمے دی ایہہ تھا ماجرا۔ اچھا۔ ماجرا اک اوہ ہوندا سی اوتھوں دا، ماجرا سی ایہہ ننگا ماجرا، فیر پرے سامدو۔ ٹھیک اے۔ فیر ایہہ جیہڑا ماجرا، ناں وی بھل گئے ایہناں دے، ماجرے دے نال ننگا۔ اچھا۔ ایہہ جاندے ہاں۔ اچھا۔ ہاں، ایہہ سارے پنڈاں وچ چنگا۔ اچھا چاچو، جیہڑے اوہ پنڈ والے سن، اوہناں نے کس طرح سلوک کیتا سی جیہڑے غیر مسلم اودوں ایدھروں چلے گئے نیں؟ بہت چنگا ساڈا سلوک سی۔ تے بعد چ وی کدے کسے رابطہ روبطہ ہویا کوئی، یا آیا کسے نے دوبارہ چکر پنڈ اپنا دیکھن واسطے؟ کوئی نہیں۔ کوئی نہیں آیا؟ کوئی نہیں۔ اچھا۔ کوئی نہیں آیا۔ تے کھیتی باڑی اے، کھیتی باڑی، راہنی باہنی۔ اچھا، تے والد صاحب جیہڑے نیں پاکستان بنن توں بعد کنی دیر تک زندہ رہے نیں تہاڈے؟ ایہہ جی بابا جیہڑے زندہ رہے نیں، فیر تے کوئی ہو گیا 7-8 سال ہویا اوہناں نوں فوت ہوئے۔ اچھا۔ تے کی کم کردے رہے نیں؟ زمیندارا ای۔ تے تسیں وی زمیندارا ای؟ کھیتی باڑی۔ تسیں وی فیر زمیندارا ای کیتا اس توں بعد؟ اسیں وی زمیندارا ای کیتا۔ ٹھیک ہو گیا۔ کنی کو زمین اپنی؟ اپنی زمین تے 2 کلے تن سی۔ اچھا۔ ساڈے کول۔ اچھا۔ تے اودوں اس ٹائم اینی کو فصل ہوندی سی جنیاں بھریاں ہن پئی دیاں نیں؟ تھوڑی ہوندی۔ ایہہ 1 کلے دیاں بھریاں نیں نا؟ ہاں، ایہہ بگھے دیاں نیں۔ بگھے دیاں نیں، اچھا۔ تے ماشاءاللہ بتھیریاں نیں، تے اودوں کلے دیاں اینیاں ہو جاندیاں؟ نہیں۔ ہاں؟ نہیں۔ اودوں کلے دیاں ایہو مار کے بڑیاں ہونیاں تے 15-20 بھریاں۔ اچھا۔ ہاں۔ اوہ کی وجہ مثلاً؟ اودوں ایہہ جیہڑی کھاد وغیرہ پانے آں، ایہہ دوائیاں شوائیاں استعمال ایہہ کوئی نہیں سی۔ اودوں سب توں وڈا زمیندار کون سی پنڈ دا؟ اودوں سب توں وڈا زمیندار سی رکھا لمبڑ۔ اچھا۔ اوہدا پیو سی چراغ۔ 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 تے ڈاکٹر شاکٹر کون سی اس ٹائم ایتھے، حکیم کوئی؟ ڈاکٹر ایتھے اوہ اودھروں گئے ہن آئے دے، اوہ ڈاکٹر چراغ ہوندا سی۔ اچھا، حکیم سی؟ ہاں، اودھروں آیا دا سی اوہ ڈاکٹر۔ اودھروں کیہڑے پنڈوں آیا دا سی، پتہ کوئی؟ اوہ پچھوں دا پتہ نہیں اوہناں دا کیہڑے پنڈ دے۔ ریاست چوں آیا دا سی؟ ہاں، ریاست۔ اچھا، تے دانے پین the کی نظام سی ایہہ جیہڑا؟ دانے چکی نال۔ چکی نال۔ بڈھیاں چکی پینیاں۔ تے ایہہ جیہڑی ہن کنک پئی دی اے، ایہنوں اسیں ہن تے تھریشر نال کترنے آں نا، اس ٹائم کی نظام سی؟ گاہ گاہندے ہاں۔ گاہ کس طرح مثلاً؟ جوگ۔ جوگ نال۔ جوگ دے مگر تے بڑا ہرا پھلا بنایا دا ہونا۔ اتے ڈھینگری شینگریاں پا کے، ناڑ شاڑ پا کے تے بن پائے دے ہوندے رہے، ترے اڈا کوئی ہوندا۔ اوہ جوگ دے مگر پاندے رہے آں۔ اوہ فیر دوالے دوالے آؤں، ہاں نی۔ اچھا۔ ہاں۔ تے کافی یعنی تے فیر اوہ چ فیر کافی اوہ دانے گندے ہون گے وچ جیہڑے ہوندے نیں فیر اوہ؟ نہیں جی، گندے نہیں۔ وچ ڈنگر پھردے رہے نیں، وچ پھلا۔ وچ ای سب کجھ۔ تے دانے فیر صاف ہو جاندے رہے نیں؟ ہاں، دانے صاف ستھرے۔ تے اینی کو کنک ہو جاندی رہی اے کہ جیہڑی سال پورا بندہ کھا لے؟ نہیں جی، اودوں اینے نہیں سی ہوندی۔ اچھا۔ نہیں۔ تے فیر کی کھاندے رہے نیں پورا سال؟ اودوں بعد زمیندار جیہڑا وڈا سی نا، اوہدے دانے ہو جاندے رہے نیں پورے، تے نہیں تے باقی لوکاں دے مر کے 2-3 مہینے دے۔ اچھا۔ باقی اگوں کنک ہونی تے اگوں مکئیاں بیج لینیاں، باجرے بیج لینیاں۔ کنیاں کو دکاناں ہن اودوں پنڈ چ؟ اودوں دکان اک دو گے سی۔ کی ناں سی دکاندار دا؟ ایہہ کھتری جے ہن۔ اوہ جیہڑے غیر مسلم سن؟ آ، کھتریاں دیاں دکاناں ہن درمان۔ نہیں، ایتھے اپنے پنڈ چ؟ اپنے پنڈ تے اک اوہ ہوندا رہیا، کی ناں ای اوہ میرا، ناں سنگار اے، اوہ کی دا ناں آ اوہدا؟ کیا ای ناں ای، ہن بھل گئے نے اوہناں دے ناں۔ اچھا۔ وڈیاں دکاناں ہن کھتریاں دیاں درمان۔ تے جے جانا پیندا سی کہ ظفروال یا نارووال تے کاہدے تے جاندے رہے او؟ تر کے۔ نارووال وی تردے جانا؟ تر کے۔ اچھا، تے ایدھر جیہڑا گئے، اوہدی گئے او؟ اوتھے وی پیدل ای، چھٹاکیا چک۔ تے برات وچ اوہناں نے کی کی کھلایا سی تہانوں برات نوں؟ برات چ جی اودوں ساڈے ایدھر چول نہیں سن ہوندے۔ اچھا۔ نہیں۔ ساڈے ایدھر چول نہیں سن ہوندے۔ کھادے وی نہیں پہلے چول اس توں پہلے؟ چول اودھر ای ہوندے نیں۔ پہلی واری تسیں جا کے چھٹاک چول کھادے ہن؟ ہاں۔ اچھا۔ تے اوہناں نے باسمتی دے چول اوتھے کھادے۔ کی کی کھلایا سی اوہناں نے برات نوں، تہانوں کی یاد اے؟ اوہناں جی پہلا کھلایا سی چول۔ اچھا۔ پھوکے۔ پھوکے۔ تے اتے پائی چینی، شکر۔ شکر، اچھا۔ اتے پایا دیسی گھیو۔ ٹھیک اے۔ اوہ کھلایا۔ واہ، زبردست۔ مگروں اوہ کیہڑا پریا کھلا کے تے مگروں دال تے چول۔ فیر اوہ پھوکے چول تے دال؟ ہاں۔ تے تسیں سنے دا اے پہلے چول ہوندے نیں کوئی؟ آہو، سنیا دا اے سی۔ اچھا، اچھا۔ اودھر ای ہوندے ہن، ساڈے نہیں ہن ہوندے۔ تے اونج کھادے تاں ہن پہلے وی؟ نہ، کوئی نہیں۔ پہلی واری یعنی کہ جا کے چول کھادے۔ فیر تے تہانوں کچھ نہیں ہے؟ نہیں۔ اچھا، اچھا۔ زبردست۔ چھٹاکیا چک، چھیٹے چک نہیں۔ چھٹاکے چک۔ چھٹاکیا چک۔ چھٹاکے چک، اچھا۔ چھٹاکیا چک۔ سوری۔ تے اچھا، مینوں دسو ذرا کہ اوتھے ہور فیر اوہناں کی کی کھلایا سی؟ ہور بڑا کجھ، روٹیاں شوٹیاں، فیر چول کے اودھر زیادہ کھادے۔ رات رہے او یا اوسے ٹائم؟ نہیں، رات رہے۔ اچھا۔ ہاں۔ تے صبح فیر نہاتے وی اوتھے؟ ہاں، بالکل۔ نہاتے کتھے او؟ اوتھے کھوہ سی، اوہناں دے بوہے، حویلی دے بوہے اگے کھوہی سی۔ اوہدے نال پانی کڈھ کے بالٹیاں نال تے نہاتے آ۔ پوری فیر جنج نہاتی اوتھے؟ ہاں، نہا کے آپو اپنے گھریں ایتھے چلاں تے فیر آ گئے آں۔ اچھا۔ اوتھے کوئی دوست نہیں بنیا؟ نہیں۔ ہیں؟ دوستی نہیں، اک دیہاڑی رہے ہاں اسیں رات، دوئے دن۔ تے باہر اگے پچھے پھرن نہیں گئے؟ نہیں، باہر نہیں پھرن۔ اچھا۔ تے فیر واپس آ گئے ہیں؟ ہاں، واپس آ گئے۔ واپس وی پیدل ای؟ ہاں، پیدل۔ تے جیہڑی اوہ دلہن سی، جیہڑی اوہ ووہٹی، اوہ کاہتے آئی سی؟ اوہ پتہ نہیں ایدھروں لیائے ہن، گھوڑی تے چڑھ کے، کتھوں لیائے، ڈولی چ۔ ڈولی چ؟ ڈولی چ۔ اچھا، اوہ ڈولی چ، اوتھوں فیر ڈولی چ لے کے آئے؟ آیا، امراڑیوں گئی سی۔ اچھا، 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 اچھا۔ امراڑیوں گئی سی، چھٹاکیا چک۔ نہیں، ایتھوں امراڑیوں بہہ کے چھٹاکیا چک گئی سی ڈولی چ۔ تے تسیں اوتھے نال گئے او اوہدے دلہن دے؟ آہو، نہیں، اسیں تے مل گئے آں۔ تسیں اوتھے مل گئے او؟ ہاں۔ اوتھے تہاڈا کون رشتہ دار سی؟ اوہ ساڈے رشتہ دار نیں، ساڈے پیو دے پھپھی دے پتر لگدے نیں۔ اچھا۔ تے فیر جدوں اوہ پاکستان بن گیا، فیر اوہ ایدھر آ گئی؟ آ، فیر تے ایدھر گئے نیں سارے، آ جنڈیالے بیٹھے تے ہن۔ اچھا، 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 زبردست۔ چاچا، سانوں دسو ذرا کہ ایہہ وقت چنگا یا اوہ چنگا سی؟ اوہ چنگا سی۔ اچھا، اوہ بہتا چنگا سی؟ ہاں، اوہ بہت چنگا۔ اوہ کس طرح مثلاً؟ اودوں دین سی، وڈے نکے دی پچھان سی۔ اچھا۔ وڈے نکے نوں، چھوٹے نوں گالاں وی کڈھیے یا ماریے وی تے اوہناں اگوں جواب نہیں دینا۔ ٹھیک اے۔ ہن تاں پھٹک کتے جواب دیندے۔ صحیح۔ اپنے بچے نوں ماریے تاں جواب دیندے۔ ٹھیک اے۔ توں مینوں کیوں ماریا؟ ٹھیک۔ تیری ایسی تیسی تے اوہدے فلانا، اودوں ایہہ نہیں سی۔ باغ کنے ہن اودوں پنڈ چ ساڈے چ ایتھے؟ ہاں؟ اودوں باغ کنے سن ایتھے؟ باغ ایتھے بڑے ہن۔ ہاں، کیہدا کیہدا باغ سی؟ اوہ اودھر لمبڑ دا باغ سی۔ اچھا۔ ایتھے رائیاں دے، غلام رائی، کاکا رائی، شفیع رائی، اوہناں دے امب ہوندے رہے نیں۔ ہاں۔ فیر ایہہ نشرے دا امب ہوندے رہے نیں۔ ہاں۔ ساڈے امب ہوندے رہے نیں۔ اچھا۔ امباں دے باغ۔ سارے امباں دے باغ؟ سارے امباں۔ دیسی امباں دے؟ ہاں، امب ای ہوندے رہے۔ اچھا۔ ہور کوئی وچ نہیں۔ زبردست۔ تے جیہڑا زمین نوں پانی لاندے رہے او، اوہ کھوہاں دا لگدا رہیا؟ کھوہاں دا، کھوہاں دا۔ تے جیہڑا پیندے رہے او، اوہ؟ اوہ وی کھوہ توں لیاؤنا۔ اوہ وی کھوہ توں گئے۔ ہاں۔ کپڑے وی کھوہ تے دھونے؟ سب۔ ٹھیک اے۔ چھپڑاں چ دھونے ماواں ساڈیاں نے۔ چھپڑاں چ؟ چھپڑاں چ۔ اچھا۔ ہاں، چھپڑاں چ دھو کے لیاؤنے، کلر پا کے، سوڈا پا کے۔ اچھا، کلر پا کے تے سوڈا پا کے۔ ہاں، ایہہ اودوں ایہہ کیہڑے صابن سوبن وی نہیں۔ تہاڈے کنے کو سوٹ ہا اودوں؟ اودوں اکو اکو سوٹ سی۔ اچھا، اک اک سوٹ ہوندا سی؟ اک اک سوٹ ای۔ اوہو ای دھونے تے اوہو پا لینے۔ اچھا۔ ہاں، زیادہ سوٹ نہیں سی۔ کدے سکول جان دا موقع ملیا سی تہانوں؟ نہیں جی، غریبی بڑی۔ ہاں۔ غریبی بڑی۔ تے تہاڈے پنڈ جدوں چلے گئے نیں اوہ، تے پچھوں اوہناں دے گھر کن ملے ہن؟ گھر فیر لوکاں نے، بسندا پنڈ سی ساڈا، جیہدے جیہدے اوہ رہندے سن، اوہدے اوہنوں مل لئے۔ ہاں، یا نہیں۔ سانوں دسو ذرا کہ ایتھوں ریاست جموں کشمیر کیہڑے پاسے اے؟ قطب والے پاسے۔ ایہہ ایدھر؟ ہاں، ایدھر۔ ایس ٹائم کیونکہ پہاڑ وغیرہ نظر نہیں آ رہے نا کچھ وی۔ ہاں، ٹھیک اے۔ تے ایہہ سامنے سورج ایدھر غروب ہو رہیا اے۔ ایہہ جیہڑے آلے دوالے پنڈ نیں، ایہناں دا ناں لوو ذرا۔ ایہہ تہاڈا پنڈ اے، ایہدا ناں ہو گیا کوٹ ناجو۔ اگے ملا۔ ایہہ پنڈ ہو گیا ملا۔ ایہہ چکڑی دکھن۔ ایہہ ہو گیا چکڑی۔ ہاں، تے ایہہ بڈیال۔ اچھا۔ ایہہ ننڈوال۔ ایہہ ہو گیا ننڈوال، ایہہ ہو گیا بڈیال۔ ہاں۔ ٹھیک۔ ایہدے ملے دے نال سپال۔ نال لگے سپال۔ ایہہ پہاڑ پاسے ہوئے بنوں پار وچلا چک۔ وچلا چک۔ چڑھدے ول درمان گرمولا۔ ٹھیک اے، ہور؟ چوہالی للیال۔ ٹھیک اے۔ اوہ ایدھر آ، اوہ۔ تے ایدھر جیہڑے پنڈ نیں، اوہناں دا ناں لوو۔ کدھر؟ ایہہ جیہڑے ایدھر پنڈ نیں۔ ایدھر اے وچلا چک، ٹھیک اے۔ لہڑی، سکروڑ، دو لہڑیاں نیں۔ ہاں، ٹانڈا وی ایدھر ای اے نا؟ ٹانڈا، ٹھیک ہو گیا۔ سادھاں، سادھاں والی، ٹھیک ہو۔ ٹبہ۔ زبردست۔ چاچو، بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے سانوں بڑی خوشی ہوئی اے تہاڈے نال گپ شپ لا کے۔ تے بہت شکریہ، مہربانی، انشاءاللہ تہانوں اسیں دوبارہ وی ملاں گے۔ چلو جی، اللہ کرے۔